میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے احسان خطیب ملت علم احسان غیر ملکات پاکستان دے دنیا من گئی ہے خطیب ملت علم احسان غیر ملکات پاکستان دے دنیا من گئی ہے نظام چلسی حدیث و قرآن نظام چلسی حدیث و قرآن اے آنکھے حبیب الرحمان دے دنیا من گئی ہے علامہ احسان آئی دین دا سپاہی علامہ احسان آئی دین دا سپاہی قرآن تے حدیث دا ظہیر حاشد آئے اپنے مسلک دا ہے ترجمان اپنے مسلک دا ہے ترجمان کردہ ہر جات حق دا اعلان دے دنیا من گئی ہے خطیب ملت علم احسان غیر ملکات پاکستان دے دنیا من گئی ہے جمعیت حدیث دا ہے موتی انمول جمعیت حدیث جمعیت حدیث دا ہے موتی انمول علامہ پوری دنیا دی بولی لیندا بول علامہ پوری دنیا دی بولی لیندا بول خطاب کردہ جدو ہے جوان خطاب کردہ جدو ہے جوان صدام آنکھے خطیب علی شان دے دنیا من گئی ہے خطیب ملت علم احسان غیر ملکات پاکستان دے دنیا من گئی ہے عربی زبان وچ کیتا جا خطاب عربی زبان وچ کیتا جا خطاب صدر صدام آکھے خطیب لا جواب صدر صدام آکھے خطیب لا جواب کہو رب دی عظیم انسان کہو رب دی عظیم انسان شالا جیوے علامہ احسان تے دنیا من گئی ہے خطیب ملت علم احسان غیر ملکات پاکستان تے دنیا من گئی ہے اکھ وچ اکھ پا کے کردا گل اکھ وچ اکھ پا کے کردا گل سن لجیا ساڈا فیصلہ اٹل سن لجیا ساڈا فیصلہ اٹل کتاب سنت ساڈا ہے ایمان کتاب سنت ساڈا ہے ایمان اہل حدیثاں دا ایو ہے اعلان تے دنیا من گئی ہے خطیب ملت علم احسان خطیب ملت علم احسان غیر ملکات پاکستان تے دنیا من گئی ہے 90 دن آنکھ کے گزارے 10 سال اسلام دے محافظ میں چل کیسی چال ایش کر دے بہن حکمران
غریب ہنو بیچارے پریشان تے دنیا من گئی ہے طاقت تائی توڑا ناز نہ کر طاقت تائی توڑا ناز نہ کر دو دن دی زندگی تے آخر جانا مر دو دن دی زندگی تے آخر جانا مر ہی اوکھا او اگلا میدان ہی اوکھا او اگلا میدان کچھ حشر دا کر لائے سامان تے دنیا من گئی ہے علامہ احسان دا ایو ہے پیغام ملک ویلے آوا گے خالص اسلام ملک ویلے آوا گے خالص اسلام اسے کیتے جو بڑا پاکستان اسے کیتے جو بڑا پاکستان اسے کیتے جو بڑا پاکستان نظام چلتے حدیث و قرآن تے دنیا من گئی ہے خطیب ملت علامہ احسان خطیب ملت علامہ احسان غیر ملکات پاکستان تے دنیا من گئی ہے یوتھ فورس دے جوانا کیتا چمن آباد یزدان دی دعائے زین شادباد مسلک کی تیز جو آ گئے میدان مسلک کی تیز جو آ گئے میدان شالا جیون ہمیشہ نوجوان تے دنیا من گئی ہے مخلص ہون کر کلام دی بس مخلص ہون کر کلام دی بس علامہ دی قیادت آئی ڈاڈے چس اپنے مخلص دا رکھنا دیان اپنے مخلص دا رکھنا دیان اپنے مخلص دا رکھنا دیان خطیب پیارا ہے قاری القرآن تے دنیا من گئی ہے خطیب ملت علامہ احسان غیر ملکات پاکستان تے دنیا من گئی ہے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے